میرے بھائی، میری جان، سردار وقار جتوئی بلوچ صاحب، رئیس صاحب جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ بلوچا، تیرے دشمن ڈار دے دشمن ہن، سکھی او باہسن یا میں باہساں۔ تتی وا دے تیں ول سوچ وی نہیں، یا سیک آسن یا میں آساں۔ تیرے ذہن اچ کھلے ہوئے چنتا دے اے تھم ڈھاسن یا میں ڈھاساں۔ جداں رل پیاں نال بھروسہ رکھ، تیرے دکھ راہسن یا میں راہساں۔ ساوی لئی ماہیا، اے ڈیوا زندگی دا شالا بلدا رہیں ماہیا۔ سردار وقار جتوئی بلوچ صاحب، جھوکاں بلوچاں، ضلع جھنگ سر، بڑی مہربانی۔ طاہر بھائی۔ اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ میں پڑھدا، ہک منٹ یار، ہک منٹ پڑھدا۔ اے ناپ لو۔ تہاڈا کی ناں ہے؟ ہکا پار پڑھنا جی۔ بالی ایوارڈ سوڈی، تساڈا کی ہے؟ بلاول حبیب چھیناں صاحب، بلال ایوارڈ سوڈی۔ جی بسم اللہ، بھراواں واسطے دوہڑا۔ ماڑے ہوندے نیں کھور بے نسلیاں دے، جداں مشکل پل آ ویندے۔ بھج ویندی اے ٹھاٹھ حیاتی دی، دکھ الر کے گل آ ویندے۔ ساری کھیڈ سلطان اے بختاں دی، جداں سامنے ٹل آ ویندے۔ جھاکے لون تے لسیاں کتیاں نوں، مڑ لڑن دے ول آ ویندے۔ بھرپور تاڑیاں بابا امیر سلطان صاحب۔ اب چلو زوردار تاڑی ہونی چاہیے سر، ویلکم۔ بھائی ذیشان بسوال صاحب، بڑی مہربانی، حوصلہ افزائی، عزت افزائی دا شکریہ جی۔ راجہ بلال تے ملک بلال۔ اعوذ باللہ من الشیطان۔ جی، میں تعمیل کر۔ حاضرین محفل، السلام علیکم۔ میرے انتہائی واجب الاحترام، میرے استاداں دی جا بجا حاجی محمد حیات بھٹی صاحب، جملہ شعراء توں اجازت طلب کردے ہوئے مختصر جیہی حاضری بحیثیت میزبان۔ توجہ کرسو حاجی صاحب، اجازت ہے، مہربانی۔ واہ رب سائیں، اے مخلوق جہاں تے پیدا کیتی آ بھلو بھلی۔ ہائے۔ لکھاں آئے ہن تیری دنیا تے، کئی پاک نبی، کئی ولی۔ واہ واہ۔ تے محسن سلطان یا ارنی بدلے، ڈھئی دید دی جدن تسلی، ہک لحظہ طور وی جر نہ سگیا، تیرے نور دی فقط تجلی۔ تجلی، واہ واہ۔ یعنی تے عشق دا جدن آغاز ہو ویندے، بند دنیاوی ساز ہو ویندے۔ کنڈ سلطان جے یار توں کریے، اللہ پاک ناراض ہو۔ ناراض ہو ویندا ہے، واہ واہ۔ سائیں، چٹے کپڑے کدن معیار بنیندن۔ ہائے۔ کردار جے ماڑے ہوون۔ مہربانی، مہربانی۔ چٹے کپڑے کدن معیار بنیندن، کردار جے ماڑے ہوون۔ کتھے پیو دی پگ دا بھرم رکھیندن، جیہڑے آپ وگاڑے ہوون۔ واہ واہ۔ تے جداں کہیں انسان نوں دکھ تکلیفاں، ہاں، سلطان جے آڑے ہوون، سنگی لکھاں چوں ہک ادھ کم آندا ای، ماڑے جدن دیہاڑے ہوون۔ ہائے، تاڑی مارو رلا کے اک واری بابے امیر سلطان واسطے۔ مہربانی۔ خصوصی دوہڑا ساڈے علاقے دی ثقافت دی دنیا دا بڑا خوبصورت جیہا ناں، نکا منا سوڈھی والا، اوہدے ناں دوہڑا۔ منیا، گل کر کے گل تے مرد کھلوندے ہن۔ بابا۔ بھائی منیب کہوٹ۔ گل کر کے گل تے مرد کھلوندے ہن، کئی لحظے وچ پرتی ویندے ہن۔ ہووے مگروں سیک گوانڈھیاں دا، انہاں پڑاں وچ کئی گھبری ویندے ہن۔ ہائے۔ آہا۔ دانے یار مثال ہن راٹھاں دی۔ ہاں۔ کوہ چکی ہیٹھ پسی ویندن۔ ہائے۔ کھوبا بنن تے نقلی راٹھاں دے، آپے پدھ سلطان دسی دسی ویندے۔ واہ۔ واہ واہ، واہ واہ، بھائی جان شکریہ جی۔ بڑی مہربانی سائیں، حوصلہ افزائی دا شکریہ۔ میرے بھائی صفدر اقبال دا حکم آ گیا دوبارہ۔ جی، مہربانی بھائی منیب صاحب، بڑی مہربانی بھائی فیض کاریا۔ جملہ تمام چکوال توں، دور دراز توں جتنے وی مہمان ساڈے آئے ہن، انہاں دی نذر دوہڑا۔ بھائی گل کر کے گل تے مرد کھلوندے ہن، کئی لحظے وچ پرتی ویندے ہن۔ او ہووے مگروں سیک گوانڈھیاں دا، انہاں پڑاں وچ کئی گھبری ویندے۔ واہ واہ۔ تے دانے یار مثال ہن راٹھاں دی، گوہ چکی ہیٹھ پسی ویندے ہن۔ کھوبھا بنن تاں نقلی راٹھاں دے، آپے پس سلطان دسی ویندے۔ دسی ویندے۔ فخر پاکستان گروپ، بسم اللہ، مہربانی۔ بھائی ساڈے مناز صاحب، بہت شکریہ جی۔ فخر کوٹ چودھری، زندہ باد جی۔ لالا فیض کہاریا صاحب، بگوال، ضلع چکوال۔ میرے چھوٹے ویر میاں اظہر آف ندیم آف اچھالا، میاں زید فاروق، محمد سلمان مڑاوے والا، انہاں دی نذر دوہڑا۔ توجہ، بندے کوئی کوئی، کھوڑے والیا، بندے کوئی کوئی فطرتی نیچ ہوندے ہن۔ داغی سنگت دی پگ کر ویندے ہن۔ تیلی لا کے پیار دے گلشن نوں دو سجن الگ کر ویندے ہن۔ واہ واہ۔ جداں سنگت نوں انج بدنام جہاں تے سلطان نے ٹھگ کر ویندے ہن۔ او بندے پیار دے ناں توں او ڈردے ہن، دھوکے جیندے نال ڈگ کر ویندے۔ LED 426 کار، بھائی جان غلط پارک ہے، اس نوں مہربانی کرو جی، کسے پارکنگ والے سین وچ لاؤ، گڈیاں دا رستہ بند ہے۔ مہربانی۔ ایہہ دوہڑا دوبارہ تھے جی، پچھلا دوہڑا چوہدری ساجد مناز، کوٹ چوہدریاں، ضلع چکوال۔ چوہدری ساجد مناز دے ناں دوہڑا، جناب دا حکم دوبارہ دوہڑے دا۔ بھائی بندے کوئی کوئی فطرتی نیچ ہوندے ہن، داغی سنگت دی پگ کر ویندے ہن۔ واہ واہ۔ تیلی لا کے پیار دے گلشن نوں دو سجن الگ کر ویندے ہن۔ واہ واہ۔ جداں سنگت نوں انج بدنام جہاں تے سلطان اے ٹھگ کر ویندے ہن۔ بندے پیار دے ناں توں او ڈردے ہن، او دھوکے جیندے نال ڈگ کر۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ، او منیا سوڈھی والا کداں جاگ نہ بیٹھا دا۔ دل منی تاں۔ آہا۔ توجہ، دل منی تاں ساڈے موڈھیاں نال توں موڈھا جوڑ کے ویکھیں۔ واہ واہ۔ بھائی عدنان گندوال، پتہ لگسی اے ساڈے وزناں دا کسے شو وچ لوڑ کے ویکھیں۔ واہ واہ۔ او تیں نہیں اعتبار تاں دل ساڈا میری جان مروڑ کے ویکھیں۔ او ساڈی رگ رگ وچ سلطان وفا آئی، سارا خون نچوڑ کے۔ نچوڑ کے ویکھیں، واہ واہ۔ سائیں جی، بھائی جان۔ اچھا۔ ٹک ٹاک دی دنیا دا بہت بہترین ناں شمی خان آف اٹک، انہاں دا حکم آ گیا بھائی حسرت صاحب۔ توجہ، بھائی طاہر بھکی، میرے چھوٹے ویر بھائی، توجہ سائیں، تیرے ہر فرمان تے اپڑیا ہے میری جان اچھالے آلا۔ ہائے، ہائے۔ توجہ، تیرے ہر فرمان تے اپڑیا ہے میری جان اچھالے آلا۔ او ہک جا تاں دس جتھے نہیں ہویا قربان اچھالے آلا۔ اچھالے آلا۔ تے گل سوچیں نہیں تیڈے بھل ویسی۔ واہ واہ۔ احسان اچھالے آلا۔ ہائے۔ او بھکی آلیا، تیری نسلاں نال وی توڑ نبھیسی سلطان اچھالے آلا۔ تاڑی مارو زوردار اچھالے آلے واسطے ہک دفعہ۔ واہ واہ۔ مہربانی جناب، مہربانی بھائی حسرت صاحب، مہربانی بھائی۔ بھائی احمد نواز عادل صاحب، میرے بھائی، میرے بھتیجے سراج العارفین۔ جی، استاد ملک اختر حسرت صاحب واسطے وی زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ واجد سوڈھی، تیرے ہر فرمان تے اپڑیا ہے میری جان اچھالے آلا۔ اچھالے آلا۔ ہک جاہ تاں دس جتھے نہیں ہویا قربان اچھالے آلا۔ بابا۔ تے گل سوچیں نہیں تیڈے بھل ویسی احسان اچھالے آلا۔ او تیری نسلاں نال وی توڑ نبھیسی سلطان اچھالے۔ اچھالے آلا۔ واہ اچھالے آلا، واہ۔ میرے بہت ہی پیارے بھائی ملک الفت حسین الفت، انہاں دا حکم آ گیا۔ بھائی، چنگی ہوندی ہے سنگت غریباں دی۔ توجہ۔ چنگی ہوندی ہے سنگت غریباں دی، جیہڑے دوہڑے نال محبت رکھنے، دوہڑے نال دوست، انہاں دے واسطے۔ راجہ بلال، رئیس آف رکن۔ راجہ بلال، رئیس اعظم رکن، آف رکن، انہاں دے ناں دوہڑا۔ بھائی الفت صاحب دا حکم آ گیا۔ بھائی، چنگی ہوندی ہے سنگت غریباں دی، سارے گھاٹے جھل نہیں ویندے۔ واہ واہ۔ سدا ہکو جیہے ڈنگ سلطان نوراں دے، اوکھے ویلے ٹل نہیں ویندے۔ واہ واہ۔ دکھ سکھ ازمائش ای خالق دی، اوہو مسئلے حل نہیں ویندے۔ جیہڑے جمدیاں نال یتیم ہو جاون، او بھی آخر پل نہیں۔ پل نہیں ویندے۔ آہا۔ سلطان طبقت دے شاہ ہوندن۔ بھائی منیب کاؤٹ صاحب آپ دے بال، ذرا انہاں دے ناں دا سوہنا ہونا۔ میرے بہت ہی پیارے بھائی، میرے انتہائی واجب الاحترام جناب منیب کہوٹ صاحب۔ معروف اناؤنسر، ثقافتی دنیا دا بہت وڈا ناں، اناؤنسمنٹ دی دنیا دا بہت وڈا ناں۔ بے شک جی، بے شک۔ ساڈا فخر ہن جی۔ انہاں دا حکم آ گیا۔ بھائی مجبور دی کیہڑی زندگی ہے، بھائی منیب، مجبور دی کیہڑی زندگی ہے، مجبور قسم انسان ہاں۔ ہائے۔ ڈار، جس گھر مہمان قتل ہوندن، میں اس گھر دا مہمان ہاں۔ ہائے۔ میڈے کل ارمان قتل ہو گئے، کہیں قاتل دا ارمان ہاں۔ او سلطان وقت دے شاہ ہوندن، میں تاں اجڑیاں دا سلطان۔ میں تاں اجڑیاں دا سلطان۔ جی محترم۔ اللہ دشمن ای راٹھ ضمیر دا دیوے۔ توجہ۔ اللہ دشمن ای راٹھ ضمیر دا دیوے، جیندی اتنی سوچ وسیع ہووے۔ آہا۔ اللہ دشمن ای راٹھ ضمیر دا دیوے، جیندی اتنی سوچ وسیع ہووے۔ بچا رہویے یار منافقاں توں، ہر آلہ ظرف نوں جی ہووے۔ واہ واہ۔ میلی اکھ سلطان نہ کہیں نوں تکیے، میلی اکھ سلطان نہ کہیں نوں تکیے، کہیں دی ماں ہووے بھاویں دھی ہووے۔ او کہیں دی عزت نوں کے جانے، جیہڑا آپ حرام دا بی ہووے۔ اوئے ہوئے ہوئے، تاڑی، تاڑی، زوردار تاڑی۔ بھائی فیصل شکو صاحب آف کٹیالہ شیخاں، ہال سفید، جناب واسطے خصوصاً اک دوہڑا جی۔ واجد آف بھرپر، جناب میرے انتہائی واجب الاحترام میرے بھائی طارق نی گروپ تھو ہمارے مکان، انہاں دا حکم آ گیا، بڑا پرانا دوہڑا۔ سائیں، بھائی، میں مختصر کردا۔ بھائی، نہ جھڑک ہے مالی بلبل نوں، متاں کہیں دی یار پسند ہووے۔ واہ واہ۔ سلطان مثل اس بلبل وچ، متاں کہیں دی روح پابند ہووے۔ اوئے ہوئے۔ جیویں ہیر تے رانجھا عشق سچیرا، متاں ایہو جیہا عشق بلند ہووے۔ متاں قیس مثل اے دکھی ہووے، سسی ہار نہ حاجت مند۔ مہربانی۔ سائیں، بھائی شبیر صاحب دا حکم آ گیا، دوہڑے تے پرانے، میں اک دو یار دوہڑے سناونے، دل ہے نویں دوہڑے سناون تے۔ اللہ چلو، شبیر دا حکم ہے یار۔ بھائی، بھلے نہیں میری جان کڑکیاں توں، دانے کدے نہیں بازاں چگے۔ بھلے نہیں میری جان کڑکیاں توں، دانے کدے نہیں بازاں چگے۔ واہ واہ۔ پدیاں دے بھار توں کدے نہیں کڑکے، جیڈے ٹان پئے ہوون بھگے۔ ہائے۔ ساری زندگی روندن کیتیاں تے، او جیہڑے کہیں دے ساڑن جھگے۔ سرداری آ گئی ہے گدڑاں تے، پئے شیر مریندے لک۔ ہائے، زوردار تاڑیاں۔ شبیر بھائی، شبیر بھائی۔ ہک دو دوہڑے آخری تے اجازت۔ اساں سنگت دی مگروں کسنا سکھے ای، بے ایمانی آلے ہور ہوندے۔ واہ واہ۔ اساں سنگت دے مگر، نلیا رہیا، اساں سنگت دے مگروں کسنا سکھے ای، بے ایمانی آلے ہور ہوندن۔ او ساڈے دل وچ صرف خدا دے خوف ہن، پریشانی آلے ہور ہوندن۔ ہور ہوندن۔ شالا من سلطان پلیت نہ ہوون۔ آہا۔ او نگرانی آلے ہور ہوندن۔ جیہڑے خون دے نال وفا لکھدن، قربانی آلے ہور ہوندن۔ جی محترم زین سدھو صاحب، حال سعودیہ جی۔ سدھو واسطے خصوصاً۔ سدھو صاحب ٹھیک ہو جی؟ نہیں، او فرمائش آ ویندی ہے نا۔ چوہدری عاطف گوندل حال مقیم ہانگ کانگ، انہاں دا حکم آ گیا، انہاں دی نذر دوبارہ دوہڑا۔ بھائی اساں سنگت دے مگروں کسنا سکھیا ای۔ ہائے۔ بے ایمانی آلے ہور ہوندن۔ ہور ہوندن۔ ساڈے دل وچ صرف خدا دے خوف ہن، پریشانی آلے ہور ہوندن۔ واہ واہ۔ تے شالا من سلطان پلیت نہ ہوون، او نگرانی آلے ہور ہوندن۔ جیہڑے خون دے نال وفا لکھدن، قربانی آلے ہور ہوندن۔ مستجاب شیر، مہربانی۔ مہربانی۔ مانی صاحب، مانی دھدڑ آلیا، تیری نذر دوہڑا، میں دوہڑا بچپن دا منظر اک اے۔ بھائی ٹھڈے مار کے آپ کھنڈا سٹنے، انہاں جڑے ہوئے جدن پٹولے۔ پٹولے، اوئے ہوئے۔ مہربانی۔ اللہ اللہ فیض کاریا۔ اک بچپن دا منظر۔ ٹھڈے مار کے آپ کھنڈا سٹنے، انہاں جڑے ہوئے جدن پٹولے۔ پٹولے۔ اساں وت وی ادب توں چپ چا کرنی، ہک لفظ کدی نہ بولے۔ لالا ظفر۔ او میرا زندگی چ ہک سلطان اعلان اے۔ ہاں۔ کوئی جدن صندوق پھرولے۔ ہائے۔ میں تاں اجاں توڑی سانبھ کے رکھے ہوئے ہن اوہدے نکیاں لا دے چولے۔ ہائے اللہ پڑھ پروڈکشن۔ ہائے چنگی گل اے۔ آیا ثاقب میری جان۔ میرے بھائی دا گھما گیا۔ بھائی، آپے گھٹیا لوک سیاپ دے رہندے۔ اچھا۔ زہری نیتاں وچ ڈنگ نہیں ہوندے۔ آہا۔ او جیندی نت وا ہووے سندریاں نا، کمزور سلنگ نہیں ہوندے۔ ہائے۔ جویں سپاں دیاں وکھو وکھ نسلاں ہن۔ ہیں؟ او سارے پتلے چھنگ نہیں ہوندے۔ سلطان کمینیاں بندیاں دے کوئی سراں تے سنگ نہیں ہوندے۔ ہائے۔ ہائے او چھالے آلا بابا۔ آخر تے اجازت، مولا ہر نوں آباد رکھے، ادب دے گلشن نوں شاد رکھے، سلطان زندگی نوں انج گزارے، کوئی بعد مرنے دے یاد رکھے۔ والسلام۔